بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج 24 تاریخ ہے تے ہفتے دا دن ہے تے ہن اسی جیہڑا نا فروٹ منڈی آ گئے ہاں، کیونکہ ایتھے تہانوں پتہ ہے کہ اسی مختلف چیزاں دی تقریباً روزانہ بنائی دی ویڈیو۔ تہانوں دکھا رہے ہاں کہ رش اس ٹائم جیہڑا نا زیادہ تر جیہڑا نا فروٹ منڈی وچ ہے۔ اج اودے وی ہیگا سی، لیکن اودے گھٹ ہیگا سی اودے۔ بہرحال اج اگے نالوں زیادہ اودے سی، سبز منڈی والے، لیکن ایدے بہت زیادہ، فروٹ منڈی والے بہت زیادہ رش ہے۔ تے ایدے مختلف بولیاں سناواں گے، مختلف فروٹ دا جیہڑا نا ریٹ پچھاں گے۔ کوشش کراں گے کہ ہر فروٹ the rate پچھا جائے۔ تے مہربانی کیتی کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو، ویڈیو چنگی لگے تے شیئر وی اگے کر دتا کرو۔ ٹھیک ہے نا؟ کیونکہ ہن دوانا وی جا رہیا، بالکل دوانا جا رہیا۔ ہن آخری سانس ہن دوانے دے۔ تے انشاءاللہ بولی وی سناواں گے تہانوں کہ بولی کنا تک جاندی۔ تے ایہہ ویکھو نا، ایہدا خالی 50، 50 روپے تے تقریباً 2.5، 3 کلو دا دانا ہے۔ کم سے کم 25، 30 کلو، 25، 30 دانے ہیگے، جیندا اس ٹائم 50، 50 روپیہ منگدے پئے، لیکن بولی تے زیادہ وی ہو سکدا۔ 60، 60، 60، 60، ماشاءاللہ، ڈھیری دے وچوں اوہناں دانا چکیا سی کٹن واسطے۔ اج سب دیسی؟ کی ریٹ ہے دیسی دا؟ دیسی 1200 روپے۔ تے دسہری؟ دسہری 1300 روپے۔ تے جیہڑی چنگی ہے 1800، 2000۔ ایہہ سندھڑی کنے دا حاجی صاحب؟ سندھڑی 2200 روپے۔ بھائی، خرمانی دا ریٹ اسی پچھ لئیے کہ خرمانی کنے کنے۔ لالا، شکر پارے کنے دی خرمانی؟ 1150۔ 1150۔ 4 کلو ہے؟ 4 کی، 6 کلو۔ 6 کلو ہے؟ جی سر۔ تے تن ڈبے کنے دے آلو بخارے دے؟ 1300 دا۔ 1300 دا؟ جی سر۔ اچھا، توں بڑا سستا لایا، کی گل ہے؟ سستا جنا اگوں میں 100 روپیہ، 50 روپیہ کھٹی کماندے پئے۔ ہاں، اوہ تاں تہاڈا حق بندا۔ اوہ حق بندا ساڈا۔ اوہ تاں حق بندا ہے۔ ہاں جی۔ خیر، ایہہ تاں گل ٹھیک ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست۔ ایہہ ساری شکر پارے ہی ہے جی خرمانی۔ اجے ورائٹیاں دے وچ زیادہ ہے ہن، لیکن اوہ آن گیا، آہستہ آہستہ آن گیا۔ اج فی الحال جیہڑا نا ورائٹیاں گھٹ ہن، تھوڑیاں ورائٹیاں نیں، دسہری، سندھڑی، سارنی، ایہہ اجے آئے نیں فی الحال، کیونکہ اجے چونسا تھوڑا جیہا لیٹ آئے گا۔ لیکن کوشش کردے جائی دا، ریٹ وی اسی ضرور پچھدے جائی دا کہ ریٹ the, کیونکہ اصل ریٹ the ہوندا ہے۔ لیکن اسی چنگی چیز the rate پچھنا ہوندا ہے، ماڑی چیز دا تے ریٹ نہیں ہوندا۔ انشاءاللہ چلو۔ با مولوی، ماشاءاللہ، ویکھو، تہانوں پتہ لگے نا، امب the rate we پتہ۔ 18 دا چالان دا 1400 روپیہ لگدا ہے۔ ہاں یا نہ؟ پچھ لا نا، پچھ لا نا، موڈ ہیگا ایہدے چ۔ با مولوی، کنے دی پیٹی؟ ایہہ لا والے 2200 روپے دی۔ 2200 روپے دی۔ اوہ لینی، اوہ 2000 روپے دی۔ مال تاں میرا ہے نا، مال تاں ہے۔ سر، ایہہ کیہڑا ہے؟ ایہہ الماس امب ہے جی۔ الماس امب۔ کیا بات ہے، بڑا پیارا، یقین جانو دل کردا نا سندھڑی دا بھرا۔ ہاں، سندھڑی دا بھرا۔ سر، ایندا ذائقہ کیہو جیہا ہے؟ ذائقہ سندھڑی نوں مار دیندا جی۔ میں وڈا بھرا ہے، چھوٹا بھرا ہے۔ ٹھیک ہے، یعنی دوویں بھرا۔ دونوں بھرا۔ جیویں کالا چونسا تے چٹا چونسا۔ چٹا چونسا۔ ٹھیک ہے۔ اپنا ٹیسٹ بڑا پیارا وے۔ ہاں، صحیح گل ہے، الماس ہیگا جی۔ اپنا۔ اچھا، با مولوی، ایتکی بھلا جیہڑا الماس جلدی نہیں آ گیا؟ نہیں، ایہہ شروع توں ہی آندا ہے۔ اچھا۔ ایہہ سندھ الماس ہے نا۔ اچھا، دوسرا سال ہو گیا، ٹنگ تاں ویہندے نہیں پئے، ٹنگ آندا ہی نہیں۔ اوہ اینڈ تے آندا ہے، جو امب دی کلوزنگ ہوندی ہے۔ ہاں۔ ٹنگ امب جیہڑا نا اینڈ تے آندا ہے، جو کالا چونسا نہیں چلدا اوہدا۔ ٹھیک ہے جی۔ 2200 دی پیٹی سر، اس ٹائم جیہڑا نا الماس دی وی تے دوسرے دی سندھڑی دی وی۔ ٹھیک ہے نا، دسہری دا پتہ کر لینے کہ دسہری، لالا، کنے دے دسہری؟ دسہری 2200۔ 2200، ایہہ وی 2200 دا ہی ہے۔ اجے امب یعنی کہ واقعی مہنگا ہے، ٹھیک ہے نا؟ اجے امب مہنگا ہے، دسہری وی 2200 دی پیٹی ہے۔ تے سہارنی جیہڑا، لالا، سہارنی دا کی ریٹ ہوئے گا؟ سہارنی ہیگا 1400۔ 1400 دا۔ سہارنی دا کیوں ریٹ دا؟ کی چکر ہے؟ اوہنوں کوئی پچھدا نہیں ایہدا جلدی ہے۔ ماشاءاللہ، تہانوں تحفے دکھائیے کہ تحفہ ویکھو کنے کنے۔ اگے پچھاں گے، ریٹ وی پچھاں گے، لیکن تسی پہلے تحفہ ویکھ لو کہ تحفہ کیسا ہے۔ میں کہنا یار، کیا بات ہے۔ ایہہ کنے دی پیٹی، کنے دی؟ ایہہ 950 روپے۔ 950، دو تہواں؟ دو تہواں 950 دی پیٹی۔ تہانوں لگ گیا 750 روپیہ۔ مہربانی سر، بڑی مہربانی۔ 20 ڈبے دے چاچے نوں کڈھ کے یار۔ بہت ودھیا۔ میں کہنا جی، کیا بات ہے۔ ایہہ ڈبہ کھولن لگے آں، اوہی اے ویکھو مال اک جیسا۔ نالے شکل وی بہت برانڈ شکل وی۔ میں کہنا سر، میں تابعدار، ویکھو ماشاءاللہ، کیا بات ہے۔ ایہہ اتلی جے۔ بزرگ مطمئن ہو گئے، لے تھلے والی وی تہہ بزرگو ویکھ لو، چیک کر لو۔ مطمئن ہو گیا جے نا؟ فیر جی اسی ریٹ we پچھ لیا کہ ریٹ جیہڑا نا 800، 850 دو تہواں دا، ٹھیک ہے نا؟ جیہڑی سنگل تہہ ہے یا مثال ہے تھوڑا جیہا ایہدے توں چھوٹا نا تھوڑا جیہا، اوہ تہانوں پتہ ہے کہ بولی تے وی اسی سنایا 400، 450، 500 تک اوہ جا رہے، ٹھیک ہے نا؟ اوہ ایہناں تک جا رہے۔ ایس ٹائم جنا ماشاءاللہ منڈی وچ مال آ چکا نا، رش وی ایس ٹائم، ایس مزہ آیا تے ہن آیا، ٹھیک ہے نا؟ دیکھو جی، 1300، 1400 تک مختلف، یعنی کہ ایہہ مختلف ریٹاں چ جا رہے، کیونکہ بولی تے ہوندا کہ بولی بھاویں 10، 20، 30، 40 روپے ودھ وی سکدی، گھٹ وی سکدی، کیونکہ ایہناں کوئی پتہ نہیں ہوندا کہ کوئی 30، 40 ودھ وی سکدا، کوئی گھٹ وی سکدا۔ توں چل، اک آ چل لیندا، چل انج کر لے۔ ماشاءاللہ، تسی مال ویکھدے جاؤ، ستھرا مال، بہترین مال۔ برانڈ ہویا برانڈ۔ لالا جی، کسے چھوٹی منڈی تے جانے نیں کہ ایتھے ویچنے؟ اچھا، ایتھے ہی کہندے نیں ویچنے، کیونکہ چھوٹے ڈبے ہن۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ لالا، کنے کنے دی وکی؟ 400-400 روپے دی۔ ویکھو جی، ایہہ 400-400 روپے دی وکی، ٹھیک ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ایہہ تاں ہن جی کیونکہ بولیاں the time ہے، ہن بولیاں وی جیہڑا نا شروع ہوئیاں۔ فی الحال جیہڑا نا جی کتھے کتھے اجے بولی نہیں نا شروع ہوئی، اوتھے سارے اوہناں نے سیمپل لا چھڈے، کیونکہ سیمپل ویکھن گے گاہک، فیر جیہڑا نا بولی شروع ہوئے گی، کیونکہ جیہدے پسند فیر آئے گا، اوہ خرید لوے گا۔ اجے فی الحال ٹوٹل جیہڑے نا جنے وی ہن نا اجے سیمپل ہی لگے نیں۔ اگے جا کے انشاءاللہ دوسرے ریٹ we پچھاں گے، ایہہ نہیں گل وی ریٹ we, کیونکہ تہانوں بولی تے پتہ لگ جاندا کہ ایس ٹائم اینے اینے دی وکدی پئی ہے پیٹی۔ تے انشاءاللہ ریٹ we اگے جا کے پچھاں گے، مختلف چیزاں دا جیہڑا نا ریٹ we جا کے پچھاں گے۔ سستے، سستے۔ چنگا ای، چنگا ای، چنگا ای، چنگا ای۔ بول۔ 350، 350، 350۔ اوہ جوڑی پچھے دے۔ 380، 380، 380، 390، 390، 390، 90، 390، 390، 390، 390، 90، 390، ہاں، بدل۔ 4، 4، 4، 10، 4، 4، 4، 4، 400 جی، 4، 4، 4، 10، 4، 10، 4، 20، 4، 10، نا۔ ہاں۔ 4، 10، 4، 20، 4، 20، 4، 20 جی، 4، 20، 4، 20، 4، 20، 4، 20، 4، 20، 4، 20، اللہ روزے، 4، 20، اگے کھولو۔ اگے کھولو۔ اوہو، اوہو، کیا بات ہے، اے مال۔ اے مال۔ ماشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ جی۔ ہاں، محمد۔ ارے 6 جی۔ 6۔ 6۔ 6۔ 6 جی، 5۔ 16 نقد۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، 4۔ 4۔ ہاں، پھر۔ لو جی، رکھ، رکھ، 3 جی۔ 3، 10، 3، 20، 3، 20، 3، 30، 3، 40، 3، 40، 3، 50، 3، 60۔ اوئے ہوئے، اوئے ہوئے۔ 390، 4، 410، 4، 420، 420، 430، 430، 440، 440، 450، 460، 470، 470، 470، 470۔ 7040۔ 470۔ 480، 490، 490، 490، 490 جی، 490 لے مڑے کو، 490 پیسے لے۔ 10 کلو دانا ہے۔ ٹھیک ہے نا، 10-10 کلو دا دانا ہے ٹوٹل۔ ہور کی لینا ہے؟ ہور کی لینا ہے؟ ایڈے ایڈے وڈے دانے، 10-10 کلو دے۔ انشاءاللہ ہن امب والی سائیڈ تے آ گئے تے امب دا وی تہانوں روزانہ دے جیہڑا نا ریٹ دسی دے نیں۔ کیونکہ ایس ٹائم جیہڑا امب ہے نا، امب دا ذائقہ آہستہ آہستہ انشاءاللہ آئے گا۔ ٹھیک ہے نا؟ دسہری دی پیٹی 2000 تک جاندی پئی ہے، 3000، 3000، 3200، 3500 تک جیہڑا نا، اوہ جاندی پئی ہے دوسری، ایندی سندھڑی دی، کیونکہ دوسرے جیہڑے امب ہن نا، اوہ تھوڑے جیہے سستے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ لالا، ایہہ کیہڑا امب ہے؟ لالا، ایہہ امب کیہڑا ہے؟ دیسی امب ہے، دیسی۔ کنے کنے دی پیٹی وک رہی ہے؟ کیونکہ ہن پنجاب ہے لالا، پنجاب تاں پنجاب ہی ہے نا۔ پنجاب ہے۔ اصل گل ہے کہ جدوں پنجاب آوے گا نا، تے لگ پتہ جاوے گا، ہیں؟ پنجاب ہے نا۔ ہاں جی۔ جی، میلسی آئی ہے تے فیر ہن مزہ وی تاں آیا نا۔ میلسی آ تاں مزہ وی آندا ہے۔ ہاں، مزہ وی آندا۔ گرمی دا دشمن، گرمی دا دشمن۔ چنگی تاں منیاری طرح تاں دکان لا کے بیٹھے جے۔ گرمی دا دشمن ہیگا۔ ہاں جی، گرمی دا دشمن۔ جی، 1000 تے گئی۔ جگر دی گرمی کڈھ کے مارے۔ 1000 تے گئی ہے، گرمی آئی ہے تے فیر 1400، 1500 تے۔ 1800 توں اج تھلے آ گئی، 1500، 1400۔ پہلے 1800 تے سی۔ 1800 تے گئی، فیر تھلے آ گئی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ دیکھو نا، اوہ کہندے نیں 1800 تک گئی ہے صبح، ٹھیک ہے نا، لیکن تھلے آ گئی۔ میں تھوڑا جیہا لیٹ ہو گیا سی، ٹھیک ہے نا۔ انشاءاللہ ساڈی کوشش ہوندی روزانہ توں روزانہ جیہڑا نا تہانوں مختلف چیزاں دکھائیے۔ ایہہ تھوڑا جیہا ہلکا ہے، ایہہ 900 روپیہ دس رہے نیں حاجی صاحب۔ ایہہ حاجی صاحب۔ 2000، ٹھیک ہے، مختلف ریٹ ہے۔ ہور حاجی صاحب ٹھیک ہو؟ خوش ہو؟ ماشاءاللہ، کسے دوائی لینی ہووے تے حاجی صاحب ہوراں کول ہر قسم دی دوائی ہوندی ہے، ٹھیک ہے نا؟ اگے وی انہاں دیاں میں ویڈیو لائیاں نیں حاجی صاحب ہوراں دیاں، تے کسے نے دوائی لینی تے انہاں دا اتے نمبر وی انہاں دتا ہویا اپنا۔ گردے دی پتھری دی ہے، پتے دی پتھری دی ہے، بواسیر دی ہے، سمجھے نا؟ ایہہ فری ونڈدے۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ جگر معدے دی؟ ہاں، اوہ وی پئی ہے۔ جگر معدے والی پئیاں نیں، اوہ وی ورتا رہے تہاڈے سامنے۔ ٹھیک ہو گئی، ٹھیک ہو گئی۔ باقی تو الحمدللہ گراں دے وچ موجود پئی ہے، جنے وی آندے دیندے۔ حاجی صاحب، نمبر دس دیو اپنا۔ 0301 4152791، اوہی پرانا نمبر چلدا ہے۔ ٹھیک ہو گئے، پرانا نمبر۔ میڈیا۔ ہاں جی۔ I S I border ہووے، ایسا نہ کرے۔ اک بندہ جاوے، اک بندہ جاوے، اک بندہ جاوے۔ ارے 15 دی، 16 دی، 17 دی۔ 2200، 2200، 2200 دی، 2200 صاحب، میرا 2200 دی، 2200، میرا 2200 صاحب، میرا 15، 16، 17، 18، بولو چھاپا میرا، 1800، 1800، 1800، 1900، 1900، 1900۔ ایہہ چھاپا 4-4000 دا نکلا تہاڈا۔ 1900، ایہہ 1900، 1900، ارے 15، 16، 17، اللہ شابا لے۔ 17، 18، 17، 17۔ جاؤ تسی اودھر ہی رونق، جدھر جاؤ تسی اودھر ہی رونق، پوریاں فل رونق۔ تن ڈبیاں دا؟ تین ڈبے کا ان کو 1500 روپے لگائے ہیں۔ تین ڈبوں کو یہ مانگ رہے ہیں 1750 روپے۔ 1600 روپیہ انہوں نے لگایا مالکوں نے۔ سر، اگر بارے چ اوہنوں ہوندا، نال اوہ تہاڈی داڑھی نوں ہتھ لاندا تے نال کہندا، "یار، پیسے دے۔" تو ایہنوں کہو نا تھوڑی محبت کرو، آئی لو you کرو۔ آئی لو you کنا کو کرے گا اوہ؟ 1500 دا ہن تسی دسو کی لوا دئیے؟ 1700 توں اوہ کنا، 1700 منگ رہے نیں۔ 1800 دا ویچ۔ چلو، زیادہ زیادہ 50 چھڈ دے گا بس۔ چلو، 1650 دے پیسے دو۔ چلو، ٹھیک ہو گیا۔ 1650 دے پیسے۔ 1500 دے پیسے دو۔ نو، نو، ایہہ تاں فیر زیادہ ہے۔ ایہہ زیادہ۔ دیکھو، اور مال VIP ہے۔ سرکار، مال دا فیر کیا بات ہے نا، مال تاں فیر مال ہے نا، اوہ اڑ گئی ہے۔ جے مال نہ ہوندا نا، اوہ تینوں آکھے لے۔ تیری معشوق کی۔ بعض اوقات لوک سانوں جیہڑا نا پیٹی تھلے والیاں تہواں وی دکھا دیندے نیں۔ دیکھو نا، کڈھ کے رکھدے نیں۔ ایہہ ہے محنتاں، ٹھیک ہے نا جی؟ لدھ کے دیاں گا مال۔ کیا بات ہے۔ کنے دی پیٹی سر دے رہے؟ ایہہ پیٹی 1700 روپے دی بھائی جان۔ 1700 دی پیٹی۔ کنا وزن ہو جاندا؟ 10 کلو؟ 12 کلو۔ اوہدے کول آڑو دا وی پتہ کر لواں گے۔ لالا، سنگل تہہ، ڈبل تہہ؟ کنے دا؟ Double, double. 850۔ 850 دا۔ کنا کو وزن ہو جاندا؟ بڑا مہنگا نہیں اجے پے رہیا؟ آڑو مہنگا پے رہیا۔ ٹھیک ہے نا؟ جیہڑیاں چھانٹاں نیں اوہ تاں سستیاں نیں تے جیہڑا صحیح آڑو ہے نا، اوہ مہنگا ہے۔ ایہہ گل حقیقت ہے کہ جیہڑا صحیح آڑو ہے۔ دے دیا ہے، 1600 کا دے دیا ہے۔ بھرا خوش ہے؟ خوش ہے۔ ٹھیک ہے نا؟ اوکے ہو گیا۔ چار تہواں، تن تہواں۔ کنے دا؟ 900۔ اچھا، جیہڑا چنگا آڑو ہے نا، اوہدا ریٹ واقعی ہے، تے جیہڑا نارمل ہے نا، لیکن ایہہ گاہک اک شکوہ ضرور کردا ہے، بڑے کمنٹ کردے نیں، یار، ایہہ وکھاندے ہور چیز ہے، دیندے ہور چیز ہے۔ اوہدے وچ لاٹ مختلف ہوندے نیں۔ اچھا، اچھا۔ ہن پکا کھولو، اک نمبر۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جی۔ اگے ہن فی الحال جیہڑا نا اج آلو بخارا، آڑو، خرمانی بہت زیادہ آئی ہوئی منڈی چ، بہت زیادہ ماشاءاللہ آئی ہوئی ہے۔ اجے فی الحال گاہک جیہڑا نا، گاہک وی بڑا ہے، گاہک وی تسی جدھر دیکھو گے نا، تہانوں معلوم ہوئے گا کہ واقعی گاہک ہے۔ کیہڑے چینل تے آئے؟ اسلم ولاگ کی۔ اسلم ولاگ؟ اسلم ولاگ۔ اچھا، اسلم ولاگ۔ ماشاءاللہ، سارے سیمپل جیہڑے نال لگے پئے، ٹھیک ہے نا، سارے آلو بخارے دے ایس ٹائم سیمپل لگے ہوئے سارے۔ ویکھو، بہترین ایہدے چ مارکے ہوندے نیں، علیحدہ علیحدہ مارکے ہوندے نیں۔ انہاں دی بولی شروع، تھوڑی دیر بعد انشاءاللہ بولی شروع ہو جاسی، کیونکہ 300-300، 400-400 پیٹی ہوندی۔ ایہہ جیہڑی اکثر جیہڑے چھوٹیاں منڈیاں تے ہن، اوہ لے جاندے نیں، جیہڑی چھوٹیاں منڈیاں ہن، اوہ لے جاندے نیں۔ اوہ فیر اگے اپنی مرضی نال جا کے اگے دور دور منڈیاں تے لے جاندے نیں، اگے جا کے اوہ ویچدے نیں۔ ٹھیک ہے نا؟ اجے انہاں دی بولی، اچھا، تھوڑی دیر بعد بولی شروع۔ اچھا، ایہہ میرے خیال نال چھوٹیاں منڈیاں والے لے جاندے نیں۔ تے اجے جیہڑا نا بولی ایہدی، ایہہ چھوٹیاں منڈیاں والے لے جاندے نیں نا؟ ہاں، چھوٹیاں منڈیاں والے۔ وڈیاں والے وی لے جاندے۔ ٹھیک ہو گیا۔ ہاں یار، اٹھ پیٹیاں۔ ایہہ بڑا کمال دا آڑو سر۔ ایہہ ویکھو آڑو۔ لالا، ایہدی بولی کدوں شروع ہوئی؟ ایہہ بولی ہو رہی جی، ایہہ مولوی صاحب کر رہے نیں تے۔ اچھا، اچھا، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ جی۔ کیا ایہدی ہے، دوسرے دی ہے، آلو بخارے؟ ایہہ آلو بخارا وی وک رہا جی، بٹلہ۔ سارا ٹکرا وکنا ہے۔ اوکے نے۔ ٹوٹل جیہڑے سارے جنے وی ہن، سارے اجے سیمپل ہی انہاں لائے ہوئے نیں۔ اجے ایہدی بولی نہیں، بولی تھوڑی دیر بعد شروع ہوئے گی۔